سائیں دے نواسیانو لکھا سلام لکھا، علی مقام لکھا، صبح تے شام لکھا۔ سائیں دے نواسیانو لکھا سلام لکھا، علی مقام لکھا، صبح تے شام لکھا۔ بچڑا کرار داتے جایا بیتول داغے، نانے دے نقشے والا جانی رسول داغے، نانے دے نقشے والا جانی رسول داغے۔ خود ہی نبی نے رکھیا جس داغے نام لکھا، علی مقام لکھا، صبح تے شام لکھا۔ اور ایتاں دی لوری دی وی جھولا جھولا وے زہرا، ایتاں دی لوری دی وی جھولا جھولا وے زہرا، دودھ وی جنہاں نو وضو کر کے پیلا وے زہرا، دودھ وی جنہاں نو وضو کر کے پیلا وے زہرا۔ کڈا شہزادیاں دی ماں دا انعام لکھا، کڈا شہزادیاں دی ماں دا انعام لکھا۔ الحمدللہ الحمد لله الذي لم يزل عالما قديرا حيا قيوما سميعا بصيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا۔ أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى آمنت بالله صدق الله العظيم۔ جتنے پیغمبر خدا نے اپائے ایک
ایک لکھ تے کئی ہزاراں جو آئے وکھو وکھ سبنوں فضائل عطائے ود ود کے ایک دو جتوں رتبے پائے جتنے مراتب سن کل نبیاں اندر جتنے مراتب سن کل نبیاں اندر سارے ہی پائے نے مدنی پیغمبر جویں سب تو پہلا آدم نو بنایا ایویں سب تو آخر محمد ہے آیا جویں قوم نو نے نبی نو ستایا ایویں ہادی رتبہ طیف اندر پایا جویں بائیاں یوسف نو وطنوں سے کٹیا ایویں سونے آقا نے مکے نو چھڈیا پہاڑاں تے دیدار موسیٰ نے پایا پہاڑاں تے دیدار موسیٰ نے پایا محمد نو مولا فلک تے بلایا پہاڑاں تے دیدار موسیٰ نے پایا محمد نو مولا فلک تے بلایا عیسیٰ وانگ جسنوں وچا ہاتھ لایا سارا روگ ظاہر باطن دا مکایا سلیمان دی فوج جنہ دہائی سلیمان دی فوج جنہ دہائی محمد نو بھیجے فرشتے الہی روایت کریندا ہے جابر سہارا میں ایک رات ڈیٹھا محمد پیارا چنو چودویں سیت کوئی کوئی ستارہ میں دوانو ویکھاں دوبارہ دوبارہ خدا دی قسم چند مدھم دسے آیا محمد دا چہرہ سونا نظری آیا صلی اللہ علیہ وآلہ وسلم ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ آمینہ دلال پیک رسن و جمال صاحب شرف و کمال جگہ دے پیر بدر منیر رب دے حبیب تساں اور میرے پیر و مرشد خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہون میرے دوستو بھائیو بزرگو پردے دے اندر بیٹھ کے سننے والی عزت دے لائق احترام دے لائق اسلامی روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں اللہ رب العالمین دا بے حد شکر ہے جس اللہ مالک نے دنیا دی بھیڑ اندروں نکال کے اپنے پاک اور مقدس کار اندر جمع ہو کے اپنے وقت نو قیمتی بنام دی توفیق عطا فرمائی دعا ہے اللہ تعالیٰ ساڑا آنا بیٹھنا قرآن و حدیث کی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے اللہ پاک ساڑیاں کمیاں کوتاہیاں کمزوریاں غلطیاں خطاواں اپنی رحمت رات معاف فرمائے جنہ بھائیاں نے آج دے اس عظیم دینی پروگرام دے تمام انتظام کیتا بھائی محمد شفیق صاحب بھائی وسیم صاحب دیگر نادر رفقا دوست احباب جتنے نوجوانہ نے مل کے آج دے اس عظیم پروگرام دے تمام کیتے اللہ انہ جوانہ دیاں جوانیاں اندر برکت فرمائے صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرمائے ظاہر باطن تمام پریشانیاں اللہ دور فرمائے اللہ اپنے گھر نو تا قیامت آباد اور شاد فرمائے میرے ذمہ عنوان لگ گئے ولادت مصطفیٰ کہہ دے صلی اللہ
علیہ وآلہ وسلم۔ انشاءاللہ میں اسی عنوان تے اپنا مختصر بیان کراں گا۔ میری دلی دعا ہے جو کچھ میں بیان کر رہا تساں آباب سماعت فرماؤ۔ اللہ پاک میرے سمیت ایسا ساریاں نو عمل دی توفیق عطا فرمائے۔ میرے تو قبل میری جماعت دے مایا ناز خطیب بلبل قرآن پادری شری بیان خطیب اسلام حضرت مولانا حفیظ الرحمان بلوچ صاحب بڑا ہی جامدار شامدار خطاب فرما چکے۔ میری دلی دعا ہے اللہ تعالیٰ انہوں نے علم اندر عمر اندر عمل اندر برکت فرمائے۔ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر دے آن تو قبل نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے جڑے دادا سی عبد المطلب او زمزم دی کھدائی کرن لگے، کنواں تلاش کرن لگے، بڑیاں جگہ تے انہاں کھدائی کی تھی مگر زمزم دا کنواں نہ ملیا، حتیٰ کہ لوگ انہاں نو مذاق کرن لگ گئے بھیا بابا بھی پاگل ہی لگدا ہے، کس لئے کتے کھدائی شروع کر دیندا ہے، کس لئے کتے کھدائی شروع کر دیندا ہے۔ جدو زمزم دا پانی کنواں نہیں جو مل رہا تے کیڑی ضرورت ہے اتنی پریشانی لین دی یا اتنی مشقت کرن دی۔ ایک رات سون لگیا نا اللہ تعالیٰ دے نال دو چار گلاں کیتیاں، آکھیاں مالکا مینوں زمزم دا کنواں مل جائے تے مینوں 10 پتر عطا فرما دیویں تے 10 دے 10 ہی جوان ہو جاون، یا اللہ میرا تیرا وعدہ رہا میں ایک پتر لے آکے بیت اللہ دے اندر تیرے نام تے ذبح کر دیاں گا، ایک بیٹا لے آکے خانہ کعبہ اندر تیرے نام تے قربان کر دیاں گا۔ رات نو ستے تے خواب اندر اللہ تعالیٰ نے وہ جگہ دا دیدار کروا دیتا جتھے زمزم دا کنواں سی۔ صبح اٹھے تے کھدائی شروع کی تھی تے لوگ پھر آ گئے، آکھیا بابا جی کیویں جگہ جگہ تے ٹوئے مار دے پھر دے ہو، تو انہوں زمزم دا کنواں نہیں ملنا تے نہ میں بار بار جگہ دی کھدائی کرو نہ تو انہوں ضرورت ہے۔ بابا جی وہ تے کھدائی کرن لگ گئے، حتیٰ کہ انہوں نے وہ نشانات مل گئے جو نشانات لوگاں نے بند کر لگیاں سوٹے سن، یعنی جنہ لوگاں نے زمزم دا کنواں بند کیتا سی نا پانی دا نظام، انہوں نے وہ دے اندر سونا چاندی چاندے دیاں تلواراں سونے دے زیورات سٹ کے تے زمزم دا کنواں بند کیتا سی۔ جدو کھدائی کیتی وہ سونا بھی نکلیا چاندی بھی نکلی، یہ سارا سونا تے چاندی کٹھیاں کر کے نا تے بیت اللہ دے دروازے تے لگا دیتا، جڑی چاندی سے دن چار چوفیرے سیڈاں خوبصورت بنا کے تے بیت اللہ دے دروازے نو مزین کر دیتا۔ ایک رتی بھی چاندی یا سونا اپنے گھر اندر لے کے گلا کھچ رہے، ایک رتی بھی اپنے گھر اندر لے کے نہ گئے۔ توجہ کرنا، پھر یکی بعد دیگر اللہ تعالیٰ نے اولاد عطا فرمائی، 10 بیٹے عطا فرمائے تے 10 دے 10 ہی جوان ہو گئے، 10 دے 10 ہی جوان ہو گئے۔ ہون اپنے پتران نو جمع کیتا، پترو میں ایک منت منی سی تے آج جو پوری کرم دا ٹائم آگے ہے، ہون تو آڈے بھی چکڑا میرا بیٹا ہے جیڑا اللہ دے راستے جو قربان ہو لئی تیار ہو جائے، تو انہوں میں بیت اللہ لے جا کے وہ دی گردن تے چھری چلا دے ماں۔ سارے ایک دوجے والے بیکھن لگ گئے، آخر فیصلہ اے ہویا انج کرو بھی تسی کنے سٹو، جیدے نامے کنہ نکلے گا وہ اپنے آپ نو تیار کر لے گا، انکار نہیں کر سکے گا۔ ٹھیک ہو گیا، سارے پترانو لے لے آتے بیت اللہ اندر آگئے، بیت اللہ دے اندر آکے کنے سٹے گئے تے کنہ نامے نکلیا عبداللہ دے، کدے نامے نکلیا؟ عبداللہ دے۔ آکھے عبداللہ تو تیار ہیں؟ آکھے جی ابا جی میں تیار ہوں۔ میں یعنی دور جاہلیت اندر بھی اولاد اپنے والدین دے تابعدار ہویا کر دے سے، ہون تے علم آ گیا، اسلام آ گیا، دین آ گیا، ہون تے سانو پہلے نال بھی زیادہ ماں باپ دا ادب کرنا چاہیے۔ اللہ با ادب بنائے، با ادب با نصیب بے ادب، بولو بے ادب بے نصیب ہویا کر دے۔ اللہ تعالیٰ سانو ادب کرنے والا بنائے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا۔ مولا کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا، اللہ فرماتے نے والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی۔ اللہ رب العالمین
العالمین اعلان فرماتے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریا والی بطحا بدر الدجا شمس الضحا خیر الورا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر دا نام اس میں گرامی آوے میرے پیغمبر تے محبت دے نال پیار دے نال ادب دے نال احترام دے نال درود پڑھنے سونے آؤ اللہ تعالیٰ فرماتے نے میں اللہ اپنے مصطفیٰ تے درود بھیجنا وا میرے ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے مشرق اندر میرے ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے مغرب اندر میرے ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے شمال اندر میرے ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے جنوب اندر میرے ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے زمین والے ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے آسمان والے ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے آن والے ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے جان والے ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے حضرت جبرائیل میرے مصطفیٰ تے درود پڑھ دینے حضرت میکائیل میرے مصطفیٰ تے درود پڑھ دینے حضرت عزرائیل میرے مصطفیٰ تے درود پڑھ دینے حضرت اسرافیل میرے مصطفیٰ تے درود پڑھ دینے اے ایمان والے آؤ جدو تیرے سامنے وضحات دے مکھڑے والے دا نام آوے واللیل دیاں زلفہ والے دا نام آوے علم نشرہ دے سینے والے دا نام آوے والعصر دے زمانے والے دا نام آوے انا آتینا کل کوثر دے حوض والے دا نام آوے اذا جاء نصر اللہ والفتح فتح والے دا نام آوے جدو تیرے سامنے لا اقسم بہذا البلد دے شہر والے دا نام آوے جدو تیرے سامنے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عظیم دی اخلاق والے دا نام آوے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ دی رحیمی والے دا نام آوے یاسین دیاں سرداریاں والے دا نام آوے تو آغاب دی پیشانی والے دا نام آوے قَدْ نَرَا تَقَلُّبَ وَجْهِكَ فِي السَّمَاءِ دیاں اداواں والے دا نام آوے تو بھی میرے مصطفیٰ تے درود پڑھیا کر مولا کائنات فرماتے نے ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہ بھی نبی پاک تے درود پڑھ دینے آپ تے درود پیش دینے اللہ دے ملائکہ بھی نبی پاک تے درود پڑھ دینے ایمان والے ہو جدے تے رب بھی درود پیش دے رب دے ملائکہ بھی درود پڑھ دینے جدو تواڈے سامنے اس عظیم ہستی دا نام آئے تے تسی بھی سونے مصطفیٰ تے کہ نوری مکڑا تے زلفان کالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں ہاں رب بھیجدا درود دیاں ڈالیاں پیار میرے آقا دا سینے وچ ہووے پیار میرے آقا دا سینے وچ ہووے کلی ایک رہن لئی مدینے وچ ہووے پیار میرے آقا دا سینے وچ ہووے کلی ایک رہن لئی مدینے وچ ہووے تکا رج رج کے روزے دیاں جالیاں تکا رج رج کے روزے دیاں جالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں بیلیاں حضور دیاں سنتا اپنایا کر بیلیاں حضور دیاں سنتا اپنایا کر دن راتی سونے تے درود تو پہنچایا کر دن راتی سونے تے درود تو پہنچایا کر سدا رہن گیاں گھر خوشحالیاں سدا رہن گیاں گھر خوشحالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں اللہ سانو درود پڑھنے والا بنائے
میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا عبداللہ نو جدو بیت اللہ دے اندر لے آیا گیا آج عبداللہ نو ذبح کر دیتا جائے گا آج عبداللہ دے گردن تے چھری چلا دیتی جائے گی آج عبداللہ نو اللہ دے راستے اندر قربان کر دیتا جائے گا مکے دے اندر آواز پھیل گئی ہے اپنے بھی آگے بیگانے بھی آگئے نے لوگ حیران تے پریشان نے ایک میں ہو سکتا وے ایک باپ اپنے پتر دی گردن تے چھری چلا دے وے ایک میں ہو سکتا وے ایک باپ اپنے بیٹے نو ذبح کر دے وے اپنے بیٹے نو قربان کر دے وے اللہ دے راستے اندر لوگ حیران تے پریشان نے انج کر کے عبداللہ نو لے آندا گیا عبداللہ بھی کہہ رہا وے ابا جی میں حاضر آؤ ابا جی میں حاضر آؤ انج کر کے آگے نانکے آگے عبداللہ دے نانکیاں نے آکھیا اے عبد المطلب ہے اسی اپنے دوترے نو ذبح نہیں ہون دینا کوئی اور راستہ نکالے آ جائے کوئی اور حل کڑے آ جاوے مکے دے اندر ایک کاکن عورت بڑی دنات سیانی عورت اس عورت کولو مشورہ لے آ گیا وے اس عورت نے آکھیا انج کرو نا ایک طرف عبداللہ نو کھڑا کر دیتا جائے ایک طرف 10 اٹھ کھڑے کر دیتے جاوے کونا سٹیا جاوے کونا عبداللہ دے نامے نکلے پھر دوسری طرف 20 اٹھ کھڑے کر دیتے جاوے پھر بھی کونا عبداللہ دے نامے نکلے پھر 30 اٹھ کھڑے کر دیتے جاوے جدو کونا اٹھاں دے نامے نکلے گا جتنے اٹھ ہونگے سارے دے سارے اللہ دے راستے اندر ذبح کر دے آجے عبداللہ دی جان بچ جائے گی ایویں کیتا گیا ادھر 50 اٹھ کھڑے کر دیتے گئے نے کونا سٹیا گیا وے کونا عبداللہ دے نامے نکلیا ادھر 70 اٹھ کھڑے کر دیتے گئے نے کونا سٹیا کونا پھر بھی عبداللہ دے نامے نکلیا ادھر 80 اٹھ کھڑے کر دیتے گئے نے کونا پھر بھی عبداللہ دے نامے نکلیا ادھر 90 اٹھ کھڑے کر دیتے گئے نے کونا پھر بھی عبداللہ دے نامے نکلیا ادھر 100 اٹھ برابر کھڑے کر دیتے گئے نے کونا سٹیا گیا وے کونا اٹھاں دے نامے نکلیا جدو کونا اٹھاں دے نامے نکلیا ایک بہار آگئی سب دیاں چہریاں تے بہار آگئی سب دیاں چہریاں تے عبد المطلب نے آکھیا بابا میرے پتر دی جان بچ گئی ہے 100 اٹھ میں قربان کر دیاں گا اولاداں والے ہو جان دے ہو نا اسی آکھنے ساڈے پتر دی جان بچ جاوے ساڈا لخت جگر بچ جاوے ساری دولت جان دیے تے چلی جائے ساری زمین جان دیے تے چلی جائے ساری جائیداد جان دیے تے چلی جاوے عبد المطلب بڑا راضی تے بڑا خوش ہے 100 اٹھاں دے برابر جدو کونا سٹیا گیا وے کونا اٹھاں دے نامے نکلے ہے اٹھ ذبح کر دیتے گئے نے عبداللہ دی جان بچ گئی ہے جدو عبداللہ دی جان بچ گئی ہے عبداللہ دا چچا ہو گیا اپنے اندر بھی تے بیگانے اندر بھی اے او عبداللہ وے جدے بدلے اندر اللہ نے 100 اٹھ اپنی بارگاہ اندر پسند کر لے اللہ تعالی نے ایک دنیا والے نو دسیا کہ صرف حضرت ابراہیم علیہ السلام دے بیٹے جناب اسماعیل ہی نہیں بلکہ اسماعیل دی نسل وچوں عبداللہ بھی انج رب دا تابعدار ادھر بھی آکھیا یا ابا تفعل ما تؤمر ادھر بھی آکھیا یا ابا تفعل ما تؤمر ادھر بھی آکھیا ستجدنی انشاءاللہ من الصابرین ادھر بھی آکھیا ستجدنی انشاءاللہ من الصابرین ادھر بھی صبر ادھر بھی اسماعیل نے بھی صبر کیتا عبداللہ نے بھی بولو عبداللہ نے بھی میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے ہیں دیوانے پروانے توجہ کرنا عبداللہ جوان نے قبیلے والے برادری والے بڑی عزت کرتے نے بڑا احترام کرتے نے چلتے ہیں جناب نا انج دا وقت بھی آیا عبد المطلب گیا اپنے دوست وہاب دے کار اندر کھانا کھان لگا وے عبد المطلب دی نظرہ پہ گئیاں نے وہاب دی بیٹی ہے بڑی حسین و جمیل اعلیٰ اخلاق والی اعلیٰ کردار والی بڑے حیا والی بڑی غیرت والی بڑی عزت والی ہے بڑے شرم تے پرم والی ہے عبد المطلب نے نظرہ ماریاں نے ایک طرف اس لڑکی نو اپنی نظرہ دے سامنے رکھیا ایک طرف اپنے بیٹے عبداللہ نو نظرہ دے سامنے رکھیا وے خیال کرن لگے نے سوچی جا رہے نے جویں میرا عبداللہ حیا والا ہو ایویں آمینہ بھی حیا والی جویں عبداللہ عزت والا ہو ایویں آمینہ بھی عزت والی جویں عبداللہ غیرت والا ہو ایویں آمینہ بھی غیرت والی
سی جویں عبداللہ آلہ خاندان دا وے ایویں آمینہ بھی آلہ خاندان دیے آکھیا اے وہب میں تیرے کولو تیری بیٹی دا رشتہ اپنے عبداللہ واسطے منگنا وا وہب بڑا راضی ہویا بڑا خوش ہویا وے آکھیا اس عبداللہ واسطے جدی جان اللہ تعالیٰ نے 100 اٹھاں دے برابر بخش دیتی ہے اس عبداللہ واسطے جی میں نو رشتہ قبول ہے میں اپنی بیٹی آمینہ دا رشتہ عبداللہ نو دیاں گا توجہ کرنا خار کرنا وقت گزردا گیا او ویلا بھی آیا وے جدو عبداللہ دی شادی ہو گئی ہے شادی ہون دے بعد کچھ مہینیاں دے بعد عبد المطلب نے عبداللہ نو بلایا وے آکھیا اے میرے پیارے بیٹے عبداللہ ہن تیری شادی ہو گئی ہے اور تو اپنے گھر والا ہو گیا میں انج کرنا ہے سامان تجارت لے جاؤ اے سامان تجارت لے جا شام دے علاقے اندر اے مال تے فروخت کر دینا اے مال فروخت کرے گا اللہ تعالیٰ تینوں منافع عطا فرمائے گا اے ہوئی مال دا منافع لے کے جدو واپس آئے گا چل دیاں جدو یسرب دے مقام تے پہنچے گا یسرب اندر کھجوراں بڑیاں اعلیٰ قسم دیاں نے اے تو کھجوراں لے کے مکہ مکرمہ دے اندر آ جانا اے عبداللہ تیرے جام دا بھی فائدہ ہو جائے گا تیرے عام دا بھی فائدہ ہو جائے گا عبداللہ قافلے والیاں دنال تر پیا اے جڑا قافلہ شام مل جا رہے آوے عبداللہ نے سامان تجارت نال لے آوے چل دیا جدو شام دے اندر پہنچے نے مال فروخت کر لگے نے اللہ تعالیٰ نے بڑا منافع عطا فرمایا ہے اللہ تعالیٰ نے بڑی کامیابیاں عطا فرمائیاں نے بہت سارا مال جمع کیتا بہت سارا منافع کمایا اور قافلہ واپس ٹر پہ آوے چل دیا جدو یسرب دے مقام تے پہنچے نے نال دے بیلیے نو آکھیا سنگیو ذرا ٹھہر جاؤ اس مقام تے سی رکاں گے یہ تو کھجوراں لا کے بیت اللہ دے اندر جاواں گے ساڈے جام دا بھی فائدہ ہو جائے گا ساڈے واپس آن دا بھی فائدہ ہو جائے گا یہ کھجوراں بیت اللہ دے اندر فروخت کراں گے بہت سارا منافع ملے گا بہت سارا پیسہ ملے گا ادھر عبداللہ ٹھہر گیا وے جدو عبداللہ ٹھہرے رب دا کرنا انجویا ادھر عبداللہ بیمار ہو گیا وے ادھر سیدہ آمینہ نو خبر ہو گئی ہے اللہ تعالیٰ نے میرے گاں کرم فرما دیتا ہے اللہ تعالیٰ نے میرے ہاں فضل فرما دیتا وے سیدہ آمینہ بڑیاں خوش نے بڑیاں راضی نے اوے نوجوانوں تے بزرگوں اردا گرد تو آنے والے ہو معزز مہمانوں شادی دے بعد ہر مرد دی خواہش ہوندی ہے اللہ تعالیٰ میرے گھر اندر اولاد عطا فرما دے وے ہر عورت دی خواہش ہوندی ہے اللہ تعالیٰ میری گود نو ہریاں فرما دے وے ادھر سیدہ آمینہ بڑیاں راضی نے بی بی آمینہ بڑیاں خوش نے انتظار پیاں کر دیاں نے اج میرا عبداللہ آئے گا میں عبداللہ نو تکاں گی میں آکھاں گی اے عبداللہ مبارک ہوئے عبداللہ مبارک ہوئے اللہ تعالیٰ نے تنو باپ بنا دیتا وے عبداللہ مبارک ہوئے اللہ تعالیٰ نے ساڑھے گھر اندر کرم فرما دیتا ہے جدو میں عبداللہ نو مبارکہ دیاں گی عبداللہ کڈا راضی ہوئے گا عبداللہ کڈا خوش ہوئے گا سیدہ آمینہ اپنے خامن دے عام دے انتظار پیاں کر دیاں نے میرا سر تا جائے گا میں خوشخبریاں سنا مانگی عبداللہ بہت خوش ہوئے گا عبداللہ بہت راضی ہوئے گا ادھر عبداللہ دیا بیماریاں بڑھ دیاں عبداللہ یسرب دے اندر ہی وفات پا گئے نے عبداللہ یسرب دے اندر ہی اللہ تعالیٰ نو پیارے ہو گئے نے قافلے والے آنے ایسے مقام تے عبداللہ نو دفن کر دیتا ہے اپنیاں سواریاں اگے توریاں نے چل دیا ایک قافلہ جدو بیت اللہ دے قریب آیا ہے مکہ مکرمہ دے قریب آیا ہے منادی کرنے والے نے آواز ماری ہے آکھیا مکے والے او جڑا قافلہ شام اندر گیا سی ان قریب مکہ مکرمہ دے اندر آن والا وے جدو مکے والے نو پتہ چلے آؤ کسی تاجر دا باپ باہر آیا ہے کسی تاجر دا پائی باہر آیا ہے کسی تاجر دا بیٹا باہر آیا وے سیدہ آمینہ نو خبر ہو گئی ہے آج میرے عبداللہ والا قافلہ واپس آ رہے ہیں بی بی آمینہ تیار ہو گئی نے سیدہ آمینہ تیار ہو کے چلتیاں جا رہی نے جس مقام تے قافلے والے نے آ کے ٹھہرنے سیدہ آمینہ چلتیاں جا رہی نے آج بی بی آمینہ دے ترند انداز ہی وکھرا وے آج بڑیاں خوش نے بڑیاں راضی نے اج میرا عبداللہ نظر آئے گا اج میریاں نظر عبداللہ دے چہرے تے پہن گیاں میں آکھاں گی عبداللہ مبارک ہوئے عبداللہ مبارک
मुबारक होवे। अब्दुल्ला खुशखबरी सुनेगा, अब्दुल्ला दे सफर दियां थकावटां मुक जाणगियां, अब्दुल्ला दियां परेशानियां दूर हो जाणगियां। अज सैयदा आमीना चलदियां चलदियां जदों इस मकाम ते पहुंचियां ने, अज काफला करीब आया वे, जदों ताजर अपने अपने घरां नूं जाण लगे ने, एक ताजर ने सवारी दी मुहार पकड़ी है। सैयदा आमीना दे हथ अंदर मुहार पकड़ा दी, अपने घर नूं तुर पिया। बीबी आमीना किते सज्जे तकदियां ने, किते खब्बे तकदियां ने, मगर अब्दुल्ला नजर नहीं आंदा, सरताज नजर नहीं आंदा। आखिया काफले वाले हो, जदों तुसी शाम अंदर गए सो उदों मेरा सरताज अब्दुल्ला नाल गया सी, अज वापस आए हो मगर मेरा खामद नजर नहीं आ रहा, मेरा अब्दुल्ला नजर नहीं आ रहा। काफले वाले ने आखिया नहीं आमीना की पुछनी है। आमीना अब्दुल्ला ते यसरब दे अंदर ही अल्लाह नू प्यारा हो गया, अब्दुल्ला ते यसरब दे अंदर ही वफात पा गया। सैयदा आमीना ने सुनिया कदमा तलू जमीन निकल गई है, ज़ारों की तारों लग गई ने। नौजवानों ते बुजुर्गों जानते हो ना, औरत दे सर दा साईं जिंदा होवे, औरत तख्तां ते राज करया कर दिए, एदा खामद टुर जाए, एदा खामद वफात पा जावे, औरत ते गली दे कखां तो होली हो जाया कर दिए। सैयदा आमीना ज़ारों के तार रोई जा रही ने, रो के फरमा दिए ने ए अब्दुल्ला एक बार ते मक्के अंदर आ जांदा, अब्दुल्ला एक बार ते मक्के अंदर आ जांदा। अब्दुल्ला मैं तेनों मुबारकां दिंदी, अब्दुल्ला तू किड्डा राजी हुंदा, अब्दुल्ला तू किड्डा खुश हुंदा। सैयदा आमीना रोंदियां रोंदियां अपने घर अंदर चलियां गईयां ने। मुअर्रिखीन ने लिखे आवे जदों रात का अद्धा वक्त गुजर जाना, बीबी आमीना ने उठ के बैठ जाना, फिर रोंदियां रोंदियां सूरज निकल आना। सैयदा आमीना ने रोंदियां रहना, रो के फरमाया कर दियां सन ए अब्दुल्ला मैं सारे अरब अंदर नजर मारीए, मैनू तेरे जैसा चंगा बंदा कोई नजर ही नहीं आया, तेरे जैसा आला अखलाक वाला कोई नजर नहीं आया, आला किरदार वाला कोई नजर नहीं आया। फरमाया कर दियां सन अब्दुल्ला तू अल्लाह कोल चला गया वे, घर दा वेड़ा मैनू खाण नू आंदा है। ए अब्दुल्ला मैं ते अपनी जिंदगी गुजार लवांगी, दुखां दे अंदर गुजारा या सुखां दे अंदर गुजारा, पर ए जेड़ा बच्चा दुनिया ते आण वाला है, ए जेड़ा तेरा लाल दुनिया ते आण वाला वे, इस बच्चे नू अपने सीने दे नाल कौन लगाएगा, इस बच्चे दे मत्थे ते बोसा कौन करेगा, इस बच्चे दे नाल मुहब्बत कौन करेगा। ए अब्दुल्ला ए बच्चा अपनी जिंदगी किवें गुजारेगा, लोग इन्हों ताने देंगे मेरे देंगे। ए अब्दुल्ला तू यसरब नू अपने सीने अंदर लगा, अपने सीने दे नाल लगा लिया, तू मक्के आना पसंद ना कीता, तू मौत दी कवा ते लब्बई कह दिता। रोंदियां रोंदियां सैयदा आमीना सौ गईयां ने। ख्वाब अंदर पैगाम मिलिया वे आमीना क्यों रोई जा रही है, आमीना ना रोया कर, इना ना रोया कर। फरमांदियां ने क्यों ना रोवा, मेरा सर दा साईं ते अल्लाह नू प्यारा हो गया है, मेरा खामद दुनिया चो टुर गया है, मेरी दुनिया ही उजड़ गई है। खामद नाल ही ते कार होया करदा है, खामद नाल ही ते औरत सजया कर दी है, खामद नाल ही ते दुख सुख करया कर दी है, खामद नाल ही ते औरत तख्तां ते राज करया कर दी है। मैं इस वजह तू रोनी हां, ऐ जेड़ा बच्चा दुनिया ते आने वाला है, इस बच्चे दा की बनेगा, एदा किवें दा नसीब होएगा, इनू कौन अपने सीने नाल लाएगा, इहदे नाल मुहब्बतां कौन करेगा, इहदे नाल प्यार कौन करेगा। आवाज आई आमीना गम ना कर परेशान ना हो, ये जड़ा बच्चा तेरी गोदी अंदर आने वाला है, ये बच्चा कोई आम बच्चा नहीं है, ऐसा बच्चा तेनू अता फरमान है जिदा चर्चा मशरक अंदर भी होएगा, जिदा चर्चा मगरब अंदर भी होएगा, जिदा चर्चा शुमाल अंदर भी होएगा, जिदा चर्चा जुनूब अंदर भी होएगा, जिदा चर्चा जमीन ते भी होएगा, जिदा चर्चा आसमान ते भी होएगा, जिदा चर्चा फजर टाइम भी होएगा, जिदा चर्चा जोहर टाइम भी होएगा, जिदा चर्चा असर टाइम नहीं होएगा, जिदा चर्चा मगरब टाइम नहीं होएगा, जिदा चर्चा इशा टाइम नहीं होएगा। नहीं आमीना गम ना कर परेशान ना हो, ऐसा शहजादा तेरी गोदी अंदर आने वाला है कि जितों तक खुदा दी खुदाई होएगी उतों तक मुस्तफा दी मुस्तफाई होएगी। सल्लल्लाहु बोलो बोलो सल्लल्लाहु
علیہ وآلہ وسلم۔ آمینہ ایسا لال تیری گودی اندر آنے والا ہے جدے ورگا سونے رب نے بنایا، بولو سونے رب نے بنایا۔ محبوب نبی پاک نے فرمایا تے جدو میں ایک بار حتیم اندر بیٹھا تے میرے کول حتیم اندر میں لیٹیا سا، میرے کول دو فرشتے آ گئے، پوچھتے نہیں یہ کون ہے؟ ایک آخدہ ہے کون ہے، دوسرا آخدہ ہے محمد رسول اللہ صلی اللہ، ایک آخدہ ہے شان کی، دوسرا آخدہ ہے سارے جہان تو افضل ہے، سارے جہان تو آل ہے۔ وہ آخدہ ہے یار ایمیں گل نہیں بندی، ذرا تول کے تے ویکھیے، جہان نو ایک پلڑے چ پائیے تے جہاناں دے امام نو ایک پلڑے چ پائیے۔ اے بھی سخن کملی والے سنائے، ایک دن ملک دو میرے پاس آئے، ایک پوچھے اے کون دوجا بتائے، اے اللہ دا پیارا محمد صدائے، تا دوہاں نے اوتھے ترازو منگایا، مینوں پکڑ ایک چھاپے ویچی پایا، دوجے پاسے ہور ایک بندہ بٹھا کے، جو دو تولے آسی ترازو اٹھا کے، میرا پاسا لگا زمینہ لی جا کے، تا پھر دولے 10 بندے بٹھا کے، میرا پاسا پھر بھی زمین تو نہ ہلے، تا 20 بندے پائے او نہ دوجے پلے، ویہاں نالو ہویا اوتھے میں 12 تے 100 نال کیتا چا پھر یو نہ غاڑا، اوہ 100 نے بھی کھادا اوتاں جا غلارا، 100 نے بھی کھادا اوتاں جا غلارا، میرا پاسا 12 میرا پاسا 12، 100 نے بھی کھادا اوتاں جا غلارا، میرا پاسا 12 میرا پاسا 12، تا ایک پاسے اونا ساری دنیا چا سٹی، پھر بھی اوتاں میری تکڑی نہ اٹھی، اوہ خالقون ولو تے اچا رحمانے، پر مخلوق اندر محمد دا شانے، ایک پاسے ہووے جے سارا جہانے، 7 زمینہ 7 آسمانے، ایک پاسے ہووے جے سارا جہانے، 7 زمینہ 7 آسمانے، پھر بھی محمد ہے شان آلہ، سونا کملی والا سونا کملی والا۔ آمینہ ایسا لال تیری گودی اندر آن والا ہے جدے ورگا میں رب نے کائنات وچ بنایا۔ عبد المطلب آگدے نے میں نے خواب آیا، میں خواب وچ ویکھیا میری جسم وچوں کہ زنجیر نکلی ہے، اس زنجیر نے مشرق مغرب شمال جنوب نو اپنی لپیٹ اندر لے لیا ہے، تے جدو میں ایدی تعبیر کروائی نا تے دسن والیاں نے آکھیا بھی تیری نسل وچوں او عظیم ہستی آن والی ہے جدا چرچا زمین تے، جدا نام زمین تے محمد ہوئے گا، آسمان تے احمد ہوئے گا صلی اللہ۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا، بی بی آمینہ بیان کر دیا نے وقت گزردا گیا، پھر او ویلا بھی آیا جدو ربیع الاول دا مقدس مہینے، ربیع الاول دے مہینے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم اس کائنات اندر تشریف لے آئے نے۔ پیدائش دی تاریخ اندر اختلاف توجہ کرنا، اہل سنت دے امام یعنی بریلویاں دے امام احمد رضا خان نے اپنی کتب اندر لکھے ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم سونے پیغمبر 8 ربیع الاول نے اس کائنات اندر تشریف لے آئے نے۔ پیر عبد القادر جیلانی رحمہ اللہ نے لکھے ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم 10 محرم نے اس کائنات اندر تشریف لے آئے نے۔ پوری دنیا دے اندر سیرت نبی دا مقابلہ ہویا، سب تو پہلے نمبر تے آن والی کتاب الرحیق المختوم ہے، مولانا صفی الرحمان مبارک پوری صاحب نے انہوں نے لکھے نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر اس کائنات اندر 9 ربیع الاول نے اس کائنات اندر تشریف لے آئے نے۔ امام کائنات صلی اللہ علیہ وسلم جدو پیدا ہوئے نے مکے دے اندر خوشیاں تے بہار آ گئی ہے، آیا ابو جہل آیا آکھیا نی آمینہ مبارک ہوئے اللہ نے تنوں بیٹا عطا فرمایا ہے، ابو لہب آیا آکھیا نی آمینہ مبارک ہوئے، عتبہ آیا آکھیا
नी आमीना मुबारक होवे। अबू तालिब आया आखिया नी आमीना मुबारक होवे। अब्दुल मुतलब नो पता चले आवे ओ जेड़ा मेरा बेटा अब्दुल्ला वफात पा गया है। अब्दुल्ला दे घर अंदर अल्लाह ने बेटा ता फरमाया है। अब्दुल मुतलब दौड़ पे आवे, दौड़ दिया इंज करके अब्दुल्ला दे घर अंदर दाखिल होया। सैयदा आमीना ते नजर पईयां ने। आखिया नी आमीना ले आ मेरा पुत्रा मेरियां बावां दे अंदर दे दे। बुजुर्गो तुसी जानदे हो ना पुत्रे भी बड़े प्यारे हुंदे ने ते दोतरे भी बड़े प्यारे हुंदे ने। फिर पुत्र दुनिया तो टुर जाए ते बाद अंदर ओदे घर अंदर औलाद पैदा होवे, बाद अंदर पुत्र होवे ते ओदे नाल भी बड़ा प्यार होया करदा है। अब्दुल मुतलब दी अखां बरस गईयां ने। इंज करके अपने पोतरे नु उठाया मेरे मुस्तफा नो। किते नबी पाक दे हाथ चुम्मी जा रहे ने, किते नबी पाक दे मथे बोसा करी जा रहे ने। नाले फरमाते नी आमीना तेरे पुत्र दे हाथ ते मेरे अब्दुल्ला वर्गे ने, तेरे पुत्र दा चेहरा ते मेरे अब्दुल्ला वर्गा है, तेरे बेटे दे पैर ते मेरे अब्दुल्ला वर्गे ने। इंज गल्लां करदियां नजरां मारियां। सैयदा आमीना रोई जा रही ने। बीबी आमीना ज़ारो किता रोई जा रही ने। आखिया नहीं आमीना क्यों रोई जा रही है? जिस औरत ने बेटा पैदा होवे वो औरत ते बड़ी खुश नसीब होया करती है। आमीना तेरी अखां क्यों बरस रही ने? आप फरमाती ने ऐ अब्दुल मुतलब अज अबू जाल आया ते उन्हें आखिया नहीं आमीना मुबारक होवे। अबू लाब आया उन्हें आखिया नहीं आमीना मुबारक होवे। उतबा आया उन्हें आखिया नहीं आमीना मुबारक होवे। अबू तालिब आया उन्हें आखिया नहीं आमीना मुबारक होवे। तुसी आए हो ते तुसी भी आखिया नी आमीना मुबारक होवे। मैं इस वजह तो रोई जा रही हाँ। काश अज मेरा अब्दुल्ला जिंदा हुंदा, काश अज मेरे सर दा साईं जिंदा हुंदा, काश अज मेरा खामद जिंदा हुंदा। अब्दुल्ला आखिदा नी आमीना मुबारक होवे, नी आमीना मुबारक होवे। आमीना दियां सारियां परेशानियां दूर हो जांदियां। मैं ते इस वजह तो रोई जा रही हाँ। थोड़ी देर दे बाद सारे अपने अपने घरां नूं तुर जाणगे। इहदे बाद मेरे मुहम्मद नूं कौन उठाएगा? इहदे बाद मेरे लाल नूं अपने सीने नाल कौन लगाएगा? इहदे बाद मेरे बच्चे दा ख्याल कौन करेगा? अब्दुल मुतलब फरमाते ने आमीना गम ना कर, परेशान ना हो। जिवें तैनूं अपने सर दा साईं याद आ रहा है इवें अज मैनूं मेरा अब्दुल्ला बड़ा याद आ रहा है। अज मेरा अब्दुल्ला जिंदा हुंदा अब्दुल्ला किड्डा राजी हुंदा, अब्दुल्ला किड्डा खुश हुंदा कि अल्लाह ने ओदे घर अंदर बेटा ता फरमाया है। आखिया नहीं आमीना गम ना कर, परेशान ना हो। मैं तेरे पुत्र नूं अपने अब्दुल्ला तो ज्यादा प्यार करांगा, मैं तेरे पुत्र नूं अपने अब्दुल्ला तो ज्यादा लाड लडावांगा, अपने अब्दुल्ला तो ज्यादा ख्याल करांगा। वक्त गुजरदा गया जदों 7 दिन होए नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा कीका कीता गया है। जिवें नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा कीका कीता गया। अकीके ते बहुत सारे उठ सिवा कीते गए ने। अपने भी खा रहे ने, बिगाने भी खा रहे ने। जिवें अब्दुल्ला दी जान बची सी ना तो बहुत सारे उठ सिवा कीते। फिर अब्दुल्ला दे वलीमे ते भी बहुत सारे उठ सिवा कीते। इबे मुस्तफा दे अकीके ते भी बहुत सारे उठ। ये ना आमीना आखे भी अज अब्दुल्ला हुंदा ते खबरे की। बहुत सारे उठ सिवा कीते। सारे ने खाना खाया, खा के जान लगे आंदे ने ऐ अब्दुल मुतलब ये बच्चे दा नाम की रखे जेड़ा अब्दुल्ला दा बेटा है? फरमाया मैं दा नाम रखे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। आखिया ये नाम किवें दा रख ली? नाम सही नहीं, इंज कर तू इहदा नाम अब्दुल उज़्ज़ा रख दे। उज़्ज़ा दा बंदा मेरे मुस्तफा ते उज़्ज़ा नूं गिराण आए सन, मेरे मुस्तफा ते बुत्तां नूं तोड़न आए सन। अब्दुल मुतलब ने आखिया नहीं ये ना नहीं रखना। अच्छा अब्दुल मनात रख दे। फरमाया नहीं। अब्दुल हुबल रख दे। फरमाया ये भी नहीं। और फिर मुहम्मद नाम रखे। इदा मन सबसे ज्यादा तारीफ किया गया। पता नहीं वड्डा हो के किवें बनेगा, ये ना तो नहीं सी रखना। दादे ने आख्या कमलियो आओ मेरे नाल तुहानू उस हस्ती दा दीदार करावां। ओदा चेहरा तक के वेखो उस चेहरे ते ना फबदा है कि नहीं फबदा। मुहम्मद दा माना सबसे ज्यादा कोई यहूदी आके मोहम्मद उन्होंने कहना पैंदा सबसे ज्यादा तारीफ किया गया। कोई ईसाई आके मोहम्मद उन्होंने कहना पैंदा सबसे ज्यादा तारीफ किया गया। कोई सिख आके मोहम्मद उन्होंने कहना पैंदा सबसे ज्यादा तारीफ किया गया। भावें दुश्मन भी मुस्तफा दा नाम लमन पहले मेरे मुहम्मद की तारीफ करनी पैगी।
ایسا پیارا نام کہ محمد دے چاچے تے بابے تے تائے محمد جا 7 دن دے ہوئے تے آئے کٹھے ہو کے دعوت تے بیندے نے سارے محمد دے دادا نو کہندے نے سارے جو عبداللہ دی بم نشانی گے آیا ہے کی نام لڑکے دا رکھیا رکھایا اے دادا نے سنیا تے اگو سنایا میں ہے اس دا نام محمد رکھایا محمد دا سنیا تے پہ گئے ککارے محمد دا سنیا تے پہ گئے ککارے محمد دے دادا نو کہندے نے سارے عبدالعزہ رکھدا یا عبدالمناتی پھر بھی تا ہوندی کوئی گل باتی اے ساڑے تے نزدیک اوکھا جے آگے ایک ہی نام محمد انوکھا جے آگے اے دادا نے سنیا تے اندر صدائے محمد اٹھا کے گودی لے آئے لگے کہن سبنو لگے کہن سبنو لگے کہن سبنو لے اکھاں تے چکو میرے سونے بیٹے دا مکھڑا تے تکو لگے کہن سبنو لے اکھاں تے چکو میرے سونے بیٹے دا مکھڑا تے تکو جنوں تک تک کے نہیں رجدیاں اکھاں جنوں تک تک کے نہیں رجدیاں اکھاں محمد نہ رکھاں تے کی نام رکھاں صلی اللہ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا کتنا پیارا نام ہے میرے سونے مصطفیٰ دا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جدا معنی سب سے زیادہ تعریف کیا گیا جدی تعریف اپنے بھی کرائے جدی تعریف بگانے بھی کرائے جدی تعریف چھوٹے بھی کرائے جدی تعریف بڑے بھی کرائے جدی تعریف مرد بھی کرائے جدی تعریف عورتہ بھی کرائے جدی تعریف مشرق اندر جدی تعریف مغرب اندر جدی تعریف شمال اندر جدی تعریف جنوب اندر جدی تعریف جبرائیل کرے جدی تعریف میکائیل کرے جدی تعریف اسرائیل کرے جدی تعریف اسرافیل کرے جدی تعریف سارا جگ کرے جدی تعریف سونا رب کرے او دا نام محمد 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 پکا ہمدا چلا جا اے ہو گیت شمشام گاہمدا چلا جا اللہ بابا جی شمشام دی قبر تے کروڑاں رحمتہ دا نزول فرمائے کمال کر دیتا محمد محمد پکا ہمدا چلا جا اے ہو گیت شمشام گاہمدا چلا جا محمد پیارا بڑی شان والا بڑی شرم والا بڑی آن والا محمد پیارا بڑی شان والا بڑی شرم والا بڑی آن والا او اسلام والا او قرآن والا او اسلام والا او قرآن والا تو بس نات اس دی سناہمدا چلا جا محمد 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 پکاہمدا چلا جا اے ہو گیت شمشام گاہمدا چلا جا محمد پیارا او معراج والا بھلے باغ والا بھلے راج والا محمد پیارا او معراج والا بھلے باغ والا بھلے راج والا او لڑ لگی آندی بڑی لاج والا او لڑ لگی آندی بڑی لاج والا دروداں دی برسات پاندا چلا جا صلی اللہ علیہ وسلم میرے مصطفیٰ اس کائنات اندر آئے تو بہار آ گئی
جتھے جتھے پیر اوتھے اوتھے خیر ایسے پیغمبر آئے میرے محبوب پیغمبر نو اللہ نے اتنا شان عطا فرمایا کہ تھوڑے جیاں جملے اندر اللہ نے بہت بڑا بیان فرما دیتا کہ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ انتہائی کر دیتی سونیاں جتو تک خدا دی خدائی ہوئے گی اتو تک مصطفیٰ دی مصطفیٰ ہوئے گی اللہ تعالیٰ نبی پاک نال محبت کرنے والا بنائے نبی پاک نال پیار کرنے والا بنائے چند اشعار جناب حسین قید رضی اللہ مل کے بولو رضی اللہ اللہ تعالیٰ سیدنا حسین نال سچی محبت کرنے والا بنائے اللہ ظاہر بھی جناب حسین نال محبت کرنے والا بنائے اللہ باطن بھی جناب حسین نال محبت کرنے والا بنائے اللہ تعالیٰ تمام صحابہ نال محبت کرنے والا بنائے سائیں دے نواسیانو لکھا سلام لکھا علی مقام لکھا صبحات شام لکھا سائیں دے نواسیانو لکھا سلام لکھا علی مقام لکھا صبحات شام لکھا بچڑا کرار داتے جایا بیتول داغے نانے دے نقشے والا جانی رسول داغے نانے دے نقشے والا جانی رسول داغے خود ہی نبی نے رکھیا جس داغے نام لکھا علی مقام لکھا صبحات شام لکھا اور ایتاں دی لوری دیوی جھولا جھولا وے زہرا ایتاں دی لوری دیوی جھولا جھولا وے زہرا دودھوی جنانو وضو کر کے پیلا وے زہرا دودھوی جنانو وضو کر کے پیلا وے زہرا کڈا شہزادیاں دی ماندہ انعام لکھا کڈا شہزادیاں دی ماندہ انعام لکھا علی مقام لکھا صبحات شام لکھا اور زہرا دی گودی اندر نازاں دے نال پلیا زہرا دی گودی اندر نازاں دے نال پلیا کربل دی گرمی کی میں نازک بدنو تلیا کربل دی گرمی کی میں نازک بدنو تلیا سر تے اٹھائے سارے دکھڑے علام لکھا علی مقام لکھا صبحات شام لکھا اور پھلا تو سونے چہرے خون چ رنگین ہو گئے پھلا تو سونے چہرے خون چ رنگین ہو گئے خون چ رنگین ہو کے زیر زمین ہو گئے خون چ رنگین ہو کے زیر زمین ہو گئے قاتل تے لام لکھا برا انجام لکھا قاتل تے لام لکھا برا انجام لکھا قاتل تے لام لکھا برا انجام لکھا علی مقام لکھا صبحات شام لکھا اور کٹ گئے 72 پامیں مائیاں نا باغری آئیاں کٹ گئے 72 پامیں مائیاں نا باغری آئیاں خیمے دے اندر رہیاں ایگن جو زہرا جائیاں خیمے دے اندر رہیاں ایگن جو زہرا جائیاں بی بی دیوال کھل گئے بی بی دیوال کھل گئے جھوٹے الزام لکھا علی مقام لکھا صبحات شام لکھا سائیں دے نواسیانو لکھا سلام لکھا علی مقام لکھا صبحات شام لکھا